بارے محتاج دلشاں گو نسوخ با یہود چادر خدرا فروخت۔ اقبال کلندر لاہوری کہندا اے تے ساڑیاں مسلمانہ دیاں کڑیاں گھرج 20 قسم دے کھانے کھا کے بھی راضی کوئی نہیں، پھر بھی اپنے شوہراں نوں حرام کمان تے بھر دیاں۔ ساڑے گھر اج فریج نواں نہیں آیا، پرانا 2 سال ہو گئے۔ دس ہوئے مسلمانہ دی جنہاں دی قیادت جنت وچ کڑیاں ساڑیاں جانا ہے، ماما بیٹیاں بہنا، دسو اے کتنیاں ناشکریاں 20 قسم دے کھانے کھا کے عیاشی دا سامان بھی گھر موجود ہوئے۔ ایک تو ہونا نا ضرورت دی کھانے، عیاشی دے سارے 20 قسم دے کھانے کھا کے بھی تے 20 قسم دے کڑیاں لباس پا کے بھی پھر بھی اپنے جھاٹے کٹ کے بازاراں جان تے انہاں دی قیادت جنہ جنت جانا، جن کا آنچل نہ دیکھا ماہ و میر نے۔ پھر بھی مسلمانہ کڑیاں نو پتہ نہ ہوئے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی قیادت جدوں سیدہ جنت تشریف لے جان لگیاں تو پچھا مڑ کے ویکھیا، فرمایا وہ پوچھن گے او کڑیو او تہاڈا اتنا بھی حیا نہیں سی رہا، تساں دوپٹے لا دیتے؟ پھر کی اس ویلے سیدہ کول انہاں کول جواب ہونا؟ تساں میری سیرت نہیں سی پڑھی؟ کیوں جی؟ ہاں وہ تو وڈا وہ کیا بات رضا اس چمنستان کرم کی۔ سیدہ لے تے جان گیا انہاں نو، لیکن انہاں تک جواب کوئی نہیں ہونا، تو چونکہ وہ بڑا کریم گھرانہ ہے۔ اعلیٰ حضرت کہتے ہیں کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول۔ اے تے کریم ہن لوگ جے سیدہ نے پوچھ لیا ساڑیاں کڑیاں کول کی جواب ہے جی؟